جڑا بندہ روزانہ اپنے ماں پیو واسطے دعا کرتا ہے وہ رزق وچ کمی نہیں آ سکتی، دعا بھی منگیا کرو۔ وہ اصلی رولا یہ ہو گیا کہ پہلے تنخواہ ملتی سی تے ماں دی گود وچ جاندی سی، ہن آندی بھی بینک وچ ہوئے تے جاندی بھی بینک وچ، تو ماں نے 500 1500 3500 تنخواہ ملنی، انہوں نے ویکھ کے تے نال انج کرنا، نال خوش ہونا اور کہنا اللہ تینوں کروڑاں دے، اللہ تینوں ارباں دے، اللہ تینوں خرباں دے، تیرے دیدے گوڈے سلامت رہے، تو جگ جگ جی ہے۔ ہن تے ماواں نوں دعاواں دینیاں بھی نہیں آتی۔ تے اے اپنے ماں باپ نوں اگر موقع ملے تے انہاں دے ہاتھ وچ رکھیا کرو پیسے، کو جی امی جی تنخواہ ملی تو انہوں نے کہڑا کوئی رکھ لینی، اچھا رکھ بھی لون کدی تے اوکھے ویلے کہندے او تو پیسے دتے سن، او فلانے صندوق وچ پے ہون گے، تو جا کے کڈ لے۔ اللہ تعالیٰ تن سارے نوں حضور دی غلام